السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے، چڑھدے پنجاب والے وی تے لہندے پنجاب والے۔ اچھا ویر جی، اسیں ہن ایہنوں موتی نوں واک کران چلے آں۔ صبح صبح the time, میں کہیا اپنے شکاری بھراواں نوں شوق کرائیے، نالے اوہ ساڈے نال جڑے رہندے نیں۔ فیر واہوا ساڈے چینل نوں لائک کریا کرو۔ جیہڑے بھرا ساڈے چینل تے نویں آندے نیں، چینل نوں سبسکرائب کرو، بیل دبا دیا کرو۔ جنے میرے بھرا ساڈی ویڈیو ویکھدے نیں، ایہہ ضرور ایہہ سکی ویڈیو نہ ویکھیا کرو تے ساڈے چینل نوں صرف سبسکرائب ضرور کریا کرو تے لائک کریا کرو۔ سانوں ویڈیو بنان دا فیر مزہ آندا اے، ساڈا دل کردا اسیں ویڈیو بنائیے۔ ایہہ موتی اے، ایہنوں اسیں لے کے چلے آں باہر واک کران واسطے۔ نالے میں کہیا پیشاب پشوب کر لے گا، نالے واک ووک کرے گا، کیونکہ اسیں ایہنوں ٹپانا اے اگوں۔ تسیں ساڈے نال جڑے رہنا، انشاءاللہ تہانوں نال ایہدا شوق وی کراواں گے۔ آؤ وی اسیں تہانوں نال لے کے جاندے آں تے نالے اسیں آپ جاواں گے، نالے ایہنوں کھڑاں گے۔ تسیں وی ساڈے نال شوق کرو تے اسیں وی تہاڈے نال شوق کرنے آں۔ تسیں وی ٹھیک جے؟ خوش جے؟ بڑیاں آوازاں کڈھدے صبح صبح۔ اوہ ساڈی خرگوشنی اے تے ایہہ ساڈا خرگوش اے، ایہہ ساڈے مگھ پھردے پئے نیں تے بچے وڑ گئے نیں تھلے۔ توں سویرے سویرے واں واں لائی اے، واں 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 کرن ڈیا ایں۔ تینوں ہور کوئی کم ای نئیں ہوندا؟ تینوں صبح صبح ای باہر کڈھ دئیے، ذلیل کریں ساریاں نوں۔ اوہ جیہڑی نکر اے نا، اوتھوں پتندر نکل کے آندے نیں، ویکھو سارے ای نکلے نیں نا۔ ایہہ بہوں پیارے لگدے نیں، بہت سوہنے لگدے نیں مینوں۔ ایہہ اگوں وی نا ساڈی ماشاءاللہ جیہڑی خرگوشنی اے، ایہہ کراس ہو گئی ہوئی اے۔ انشاءاللہ اگوں وی بچے دے گی، تہانوں اگوں وی وکھاواں گے بچے۔ تے ایہہ بڑے سوہنے لال لال اکھاں والے بچے دیندی اے سانوں، بڑے پیارے لگدے نیں۔ تے جی اسیں موٹر سائیکل باہر کڈھ لئیے، ایہدے نال اسیں ایہنوں بنھ کے کھڑاں گے باہر، ٹھیک اے۔ اس توں بعد ہن میں ددھ پایا تھوڑا جیہا، میں کہیا ددھ پی لے۔ خشک جیہڑا نا اندر ہووے نا، جانور خراب ہوئی، سڑ جاندا اندروں۔ چلو اودھر چلے جاؤ۔ تسیں جانور نوں کچھ نہ کچھ ضرور کھوایا کرو، جیہڑا تہاڈا جانور اندروں سڑے نہ، کیونکہ جانور جو دوڑدا نا، فیر زبان، گلا خشک نہ ہووے۔ تے میرے کول جو ہوندا میں پا دینا، ددھ ہووے، پنیر بنایا ہووے، پنیر پا دئی دا۔ اکثر اسیں پنیر ای کھوانے آں، ایہدے وچ پا لئی دا مکھن شکھن۔ تے ہن ساڈے نال جائے گا باہر، تے فیر ایہنوں کھلا چھڈ دیاں گا ذرا، لتاں لُتاں کھولے گا۔ ہاں جی، پی لیا جی سارا ددھ۔ ہن چلیے باہر، میں تہانوں کھول لواں۔ چلو جی، اللہ رکھی خیر۔ تے ہن جاواں گے باہر تے کراں گے سیلاں۔ تے ویر جی، ہن تسیں ساڈے نال جڑے رہنا۔ ایہہ موٹر سائیکل دے نال ایہنوں اسیں بنھن لگے آں۔ کھڑا یار، ارمان نال کھلو۔ چلو جی، جوان۔ اسیں ایہنوں ایتھے بنھ لیا، ٹھیک اے۔ بنھن دا مقصد ایہہ وے کہ جیہڑا نا فیر اگے جا کے ایہنوں کھول دیاں گے پیلیاں پولیاں دے کول۔ چلیے۔ لے جی، اسیں گڈی چ پٹرول پوان لگے آں ہن۔ آہ ویکھ لا بھائی، پٹرول پوا کے چلے آں۔ ٹھیک اے، آہ پمپ کھلوتا اے، آہ پمپ والے کول تیل پوان لگے آں گڈی دے وچ۔ چلے آں ہن اسیں ایہنوں لے کے۔ جی، اسیں ایہنوں جانور اپنے نوں کھول دتا موتی نوں، تے ہن ایہہ ساڈے نال نال جائے گا۔ اسیں کہیا ہن ایہدا رسا رُسا کھول دئیے، ایہنوں آزاد کریے، ایہنوں پتہ لگے کہ کیویں ٹرنا اے۔ پراں اراں پھرے گا، 2 منٹ پیشاب پشوب کرے گا، فیر ساڈے نال ٹر پوے گا۔ اے ویر جی ساڈا وی آ گیا موتی، تے ہن ایہنے اگے اگے بھجنا کتیاں نوں ویکھ کے۔ نئیں، نئیں۔ ہے تیریاں خیراں۔ نال ایہناں دے اپنے ہن دوڑاں چیک کرنا۔ کوئی 100 کو کتا آ گیا اگے ساڈے، 100 کو کتا۔ سارے ای تیار ہوئے ہوئے۔ چل وی۔ ارے روٹ وادھے تے آیا کتا۔ آیا، آیا۔ ادھروں وی، ادھروں وی۔ ایہہ جیہڑی کتی اے نا، ایتھے ای رہندی اے۔ ایہہ بچے وی ایتھے رہندے۔ ایہہ ایہناں دا ایتھے ای اک ٹکانا۔ ایہناں نوں کچھ نہیں۔ آیا، آیا۔ بچیاں نوں کچھ نہیں کہی دا۔ گھاٹی ویہندے پئے جے، ایڈی وڈی آ، ایہنے چڑھنی تے ہن۔ آہ بڑیاں ایتھے گھاٹیاں جے، سارا نا ٹوئے نیں، ایتھے لوکی مٹی کڈھ کے کھڑدے نیں، بندی لگی اے۔ آہ ویکھو کڈے کڈے وڈے ٹوئے نیں۔ ایہہ مچھلی فارم بنایا اوہناں نے، مچھلی the form. ایتھے مچھلیاں مچھلیاں ڈکیاں ہوئیاں نیں ساریاں۔ مچھلیاں the form اے، ویکھو صاف ستھرا پانی اے وچ۔ آگے سے ایک ڈاگ آ گیا جی، ولایتی ڈاگ ہے وہ بھی۔ تے بگھیاڑی ورگا اے، ایہہ ٹردا کیویں پیا؟ اچھا، جیویں گدڑ ہوندا۔ موتی، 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 موتی۔ کدھروں آیا تے کتھے چلنا؟ ادھر آ، اے لے۔ ادھر آ جا۔ ایہہ سارے ٹوئے نیں، ایتھے پندی لگی اے، بڑی مٹی نکلدی رہی اے کسے وقتاں دے وچ ایتھوں۔ تے ہن ایتھے فیر وی اجے وی مٹی کڈھدے نیں ٹرک ٹرک، مطلب مٹی مٹی کڈھدے نیں ٹرک۔ اوہ اودھروں کتیاں دی فوج آ گئی اے، اوہ وی اوتھے وی بڑے پھردے پئے نیں کتے۔ آہ ساڈے ول نوں۔ پوری فوج ای کھلوتی۔ آہو۔ ایہہ بندے ویکھیا جی، مٹی لددے پئے ریت۔ السلام علیکم۔ کی حال اے بھاجی؟ آیو، آیو۔ موتی، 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 موتی۔ آیا، آیا، آیا۔ ویکھ کیویں چڑھدا پیا گھاٹی، جیویں بھیں بیمار ہویا اے۔ آیا، آیا، آیا۔ بندے لددے پئے نیں نا ریت مٹی، ایتھے پندی لگی اے۔ آیا۔ مساں ای چڑھیا لتاں توں، بیمار ہویا ایں؟ بڑی گل اے تیرے والی، توں تے انج کریں گا تے فیر تے کمائی کر لئی اے توں۔ ہیں؟ چل آیا۔ ہن واپس چلیے۔ آہ جی ویر جی بڑے وڈے ٹوئے نیں، ایتھوں ویکھیے نا سمجھ لگدی اے۔ تھلوں نا ریت نکلی ہوئی اے، تھلوں پانی، سوری، پانی تھلوں آ گیا۔ ویکھو، تھلوں زمین چوں پانی سم گیا۔ بڑے ڈونگھے ٹوئے نیں تے بڑے پرانے ٹوئے نیں۔ تہانوں زوم کر کے تھوڑا جیہا وکھانا۔ ویکھو ذرا۔ تہانوں ساڈی ویڈیو چنگی لگدی، ساڈی ویڈیو نوں لائک تے سبسکرائب ضرور کریا کرو، بیل دبا دیا کرو، جیہڑی میری نویں ویڈیو بنے تہاڈے تک پہنچ جاوے۔ ایتھوں اسیں ہن چلے آں واپس ایہنوں لے کے۔ آیا۔ آیو، آیو، آیو بھاجی، آیو۔ کچھ وی نہیں، اونج ای پھردا پیا۔ ایہہ مہینہ ڈیڑھ لگنا۔ ایہہ جانا اے اودھر پاکپتن۔ ایہدا نام موتی۔ ایہہ بچہ اے، ایہہ پہلا وار لانا۔ لڑے گا چنگا کہ نہیں؟ اچھا جی۔ آہو۔